تے نبی پاک نے اپنا آسمان والا ہاتھ بلند کیتا آ فرماندے نے الصلاۃ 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 وما ملکت ایمانکم اے میرے امتیو نماز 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 نہ چھڈیا جے اے میرے امتیو اپنے تو کمزور تے ظلم نہ کریا جے اپنے تو ماڑے بندے دا حق نہ کھایا جے عالم اس تو بعد بیماری شدت انتہا کر گئی ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی موت تو 5 دن پہلے ازواج مطہرات نو کہن لگے میری عائشہ انج کرو نا 7 پانی دیاں مشتاں لے کر کے آؤ نا 7 نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على أشرف الرسل وخاتم الأنبياء وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إنك ميت وإنهم ميتون کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور ایک گل تو یاد رکھ ناصر ہر ایک نے مرنا ضرور ہر طرح دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے اللہ تعالی ہمیشہ تو نے ہمیشہ رہن دے اللہ دی ذات نو کدے موت نہیں آئے گی اللہ تعالی حی لا یموت نے علی کل شیء قدیر نے اللہ کریم علیم بذات الصدور فعال لما یرید اور کن فیکون دی اتھارٹی کلا رب رکھ دے کروڑ ہاتھ درود و سلام اس ہادی و راہبر پیغمبر تے جنہاں نو اللہ تعالی نے انبیاء دا آخری امام بنا کے اور ساڈی رشد و ہدایت لئی ساڈے اندر مبعوث فرمایا ہے احباب ذی وقار سامعین و سامعات پچھلا مہینہ اگست دا گزریا ہے اگست دا جدو مہینہ چڑھتا ہے ساڈے ملک اندر 14 اگست دی خوشی نو سیلیبریٹ کرن واسطے بلڈنگاں وچ عمارتاں وچ طرح طرح دی لائٹنگ اور سارا انتظام و انصرام کیتا جاندا ہے کیوں سانو خوشی ہوندی ہے کہ اسی 14 اگست نو دشمن ملک کولو آزاد ایک الگ ریاست دے طور تے دنیا دے نقشے تے ابھرے ساں لیکن جدو مہینیاں وچوں ماہ ربیع الاول چڑھدا ہے اے ربیع الاول دے اندر اللہ تعالی نے ایک سائیڈ تے ویکھیا جائے تے مومنین دے اتے مومنات دے اتے مسلمین دے اتے مسلمات دے اتے بہت بڑا احسان بھی کیتا ہے کہ جس وقت لوگ کفر تے شرک تے بدعات دے اندھیرے وچ بھٹکدے پے سی اللہ کریم نے اس وقت
حضرت عبداللہ دے بیٹے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش اس مہینے اندر کیتی، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تاریخ ولادت اندر اختلاف ہے۔ کسے کیا کہ نبی پاک 9 ربیع الاول نو پیدا ہوئے، کسے کیا کہ نبی پاک 12 ربیع الاول نو پیدا ہوئے، تے جنہ دے نام دی 11ویں دتی جاندی ہے پیرانے پیر شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ۔ انہاں اپنی کتاب غنیت الطالبین وچ لکھیا کہ نبی پاک 10 رمضان المبارک نو پیدا ہوئے۔ اتھینٹک جیڑی ڈیٹ ہے جدھر زیادہ قول جاندے نے او اے کہ نبی پاک 9 ربیع الاول نو پیدا ہوئے۔ تاریخ ولادت اندر تے اختلاف ہے، لیکن تاریخ وفات اندر کسے طرح دا اختلاف نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مطابق سوموار دا دن 12 ربیع الاول تاریخ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس دار فانی تو کوچ کر گئے۔ اگر میں 1 مہینے دے پیچھے جمعے نہ چھٹے ہونا، پھر میں گل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تاریخ ولادت تو ہی شروع کرنی سی، پیدائش تو شروع کرنی سی، نبی پاک دے مناقب شان اور آپ دی رفعت دے تذکرے کرنے سی، لیکن چونکہ چند ایک مجبوریاں دے پیش نظر موقع محل دی مناسبت نال جمعی اج اس ترتیب نال آیا کہ اج 11 ربیع الاول اور کل انشاءاللہ 12 ربیع الاول۔ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے آخری وقت دنیا تو جانا کس حال اندر گئے، کیڑی تڑپ لے کے گئے، نبی پاک دی وفات دا ذکر تہاڈے سامنے کرنا ہے، تے انشاءاللہ اگلا جمعہ جیڑا ہے او میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تاریخ ولادت تو شروع کراں دا۔ کچھ ایسے لوگ نے جڑے کہندے نے انہاں دے منہ وچ اگ پوے یا او لوگ مر جان جڑے کہندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نعوذ باللہ موت طاری ہوئی، او تباہ ہو جان جڑے کہندے نے کہ نبی پاک فوت ہو گئے۔ لیکن اے ایک گروہ یا 2 گروہ دا اے عقیدہ ہو سکتا ہے۔ آج میں انشاءاللہ قرآن پاک دے تواڈے سامنے 3 مقام تلاوت کرنے نے اور پیغمبر دیاں کئی حدیثاں تواڈے سامنے رکھنی ہیں، تسی آپے یہ سیدھ تو فیصلہ کر لو دے کہ نبی پاک نے صرف پردہ فرمایا یا نبی پاک تے عام بندے واقع موت طاری ہوئی ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کر دے جانا، اے نہیں کہ اے نبی پاک آخری نبی ہے تے انہاں تے موت واقع نہیں ہوئی، صرف باقیاں نبیاں تے موت آئی ہے۔ آئیو اللہ دے قرآن کو لو پوچھنے ہیں۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر کئی ایک مقامات تے اس دی تصدیق کی تھی۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کر دے جانا۔ میری دعا ہے کہ جو کچھ میں بیان کراں میرے سمیت اللہ سانو ساریاں نو اونوں سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیر مرشد جناب محمد نبی پاک دا نام آوے، والضحیٰ دے چہرے والے دا نام آوے، واللیل دیاں زلفاں والے دا نام آوے،
مزمل تے مدثر دی چادر اوڑھ کے سون والے دا نام آوے، یاسین دے چہرے والے دا نام آوے، ما زاغ البصر دیاں اکھاں والے دا نام آوے، تے تسی محبت نال درود پڑھنے، نبی پاک دی ذات تے درود گج بج کے پڑھنا ہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ کی فرماندے نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بے شک اللہ تعالیٰ تے او دے فرشتے نبی پاک تے درود پڑھتے نے، تے اے مومنو اے مومنو اے مومنو تسی بھی نبی پاک دی ذات تے درود پڑھیا کرو، کیونکہ درود سارا جگ پڑھتا ہے، کائنات دا سونا رب پڑھتا ہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کردہ پیائے، فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ تعالیٰ نے کی فرمایا ہر جاندار نے ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے، تے کل قیامت والے دن نیکاں نو نیکی دی جزا دتی جائے گی، بریاں نو برائی دی سزا دتی جائے گی، اور کامیاب بندہ ہوئے جن نے اپنے آپ نو جہنم تو بچا لیا تے جنت وچ داخل ہو گیا، وہ کامیاب ہے۔ فرمایا جڑے تانوں لوکاں دا ظاہری سامان نظر آندا ہے نا، اے لوکاں دیاں چل دیاں گاڑیاں تے اڑدے جہاز تے اڑدیاں پتنگاں نظر آندیاں نے، فرمایا یہ سارے دا سارا دھوکھے دا سامان ہے۔ ہن توجہ میری طرف کریا جے، ایس ایت وچ جڑا اللہ نے فرمایا نا کل نفس ذائقۃ الموت، آج جڑا لفظ کل ہے نا یہ عربی گرامر دے اعتبار نال عام ہے، خاص نہیں، اے عام ہے، اے نہیں کہ صرف مشرق والیاں نو موت آمنی ہے، مغرب والے بچ جاندے، چودھریے بچ جاندے تے کمزوراں نو موت آمنی ہے، لاہوریے بچ جاندے تے قصوریاں نو موت آمنی نہیں، نہیں، کل نفس ہر جاندار جڑا ہے او پاویں آسمان دے اوپر ہے، پاویں زمین دیاں تہواں وچ ہے، او جتھے بھی کوئی ہے، پاویں کوئی نبی ہے، پاویں ولی ہے، پاویں فرشتے نے، جن نے، انسان نے، ہر چیز نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، اور انہاں وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی آدھے نے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام یہ 27واں پارہ تے سورۃ رحمان، دوسرا رکوع شروع دا پہ آئے، فرمایا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔
ایتھے بھی اللہ نے فرمایا ہر بندے نے ہر چیز نے فنا ہو جانا ہے، باقی ایک ذات نے رہنا ہے تے او کائنات رب دی ذات ہے۔ اللہ تو علاوہ ہر چیز نے فنا ہو جانا ہے۔ اور میں سورۃ زمر دی 30ویں آیت پڑھن لگا، اللہ دے قرآن دے تیسرے مقام تے غور کرنا، اور ایس مقام دے تا اللہ تعالیٰ نے نبی پاک نو مخاطب کر دیتا، مخاطب کر کے کہہ دیتا سونیا تانوں بھی موت آن لگی ہے۔ سورۃ زمر تے آیت نمبر 29 مالک کائنات نے کی فرمایا، فرمایا انکا میتن انکا میتن انکا میتن و انہم سونیا تسی بھی مرن والے جے تے مکے دے کافر بھی مرن والے نے، سونیا تسی بھی دنیا تو جان والے جے مکے دے کافر بھی دنیا تو جان والے نے۔ اے جڑا انّا کا دے وچ کاف ضمیر ہے نا، تواڈے تے جڑے پڑھے لکھے نے جمعے تو بعد ایتھے ترجمے والا قرآن کھول کے ویکھیا جے انّا کا دی کاف ضمیر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر دی پئی ہے، اور انّا کا دی تفسیر آپ دے علماء نو بھی کال کر کے پوچھ سکدے جے۔ ایتھے اللہ نے ڈائریکٹ فرمایا ہے انّا کا میتن، سونیا تسی بھی مرن والے جے وا انہم میتون، مکے دے کافر بھی مرن والے نے۔ اللہ کو اللہ اللہ ایتھے قرآن پاک دے 3 مقام میں تیرے سامنے رکھے نے۔ ہن میں طبرانی شریف پڑھن لگا، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، پڑھ لو درود پڑھ لو، ہے بھی ربیع الاول، تذکرہ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا، درود پڑھ لویا کرو۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی جنہ دا نام حضرت مواہبہ ہے۔ حضرت مواہبہ کہندے نے کہ ایک دن مینوں نبی پاک دا پیغام آیا، مواہبہ اج مغرب دی نماز تو بعد آپاں بقیع قبرستان وال جانا ہے۔ تے حضرت مواہبہ کہندے نے اسی مغرب دی نماز پڑھی ہے تے نبی پاک دے پیچھے پیچھے میں بقیع قبرستان وال ٹر پیا۔ اللہ کھو اللہ اللہ تے چل دیاں نبی پاک نے ارشاد فرمایا، مواہبہ مینوں اللہ تعالیٰ نے دنیا دے خزانیاں دیاں چابیاں دے دتیاں نے۔ کی مطلب ہے کہ اللہ تعالیٰ نے مینوں اختیار دے دیتا ہے، میں چاہواں تے دنیا تے رہ لواں، چاہواں تے ملاقات رب ذوالجلال نو پسند کر لواں۔ مواہبہ میں اللہ تعالیٰ دی ملاقات نو پسند کر لیا ہے۔ حضرت مواہبہ کہندے نے اس تو بعد نبی پاک نے بقیع والیاں واسطے رو رو کے دعاواں کیتیاں، اللہ میرے انہاں صحابہ دیاں قبراں نو نور نال منور کر دے، اللہ میرے انہاں ساتھیاں نو عزت تے اعلی رفعت عطا کر دے۔ نبی پاک نے مغرب تو بعد بقیع والیاں واسطے دعاواں کیتیاں تے واپس آ گئے۔ اگلی صبح ہوئی ہے نا، فجر دا وقت فجر دا ٹائم ہے۔ حضرت مواہبہ کہندے نے نبی پاک نے فرمایا، مواہبہ میرے سر وچ بڑی درد شروع ہو گئی ہے، رات دی میرے سر وچ بڑی درد ہوندی پئی ہے۔ اللہ دے نبی دے صحابہ بیان کردے نے اے درد نبی پاک دے سر وچ جڑا شروع ہویا ہے نا، اے درد
نبی پاک نو قبر وچ لے کے آئے. نبی پاک دی موت تک سر دا درد ختم نہیں ہویا. میرے نبی پاک دن بدن بیمار ہوندے جا رہے نے تے نال کہندے نے اینا انا غدن اینا انا غدن. کل میری کس بیوی دی واری ہے, کل میں اپنی کس بیوی دے گھر وچ ہوواں گا. تے ازواج مطہرات سمجھ گئیاں کہ نبی پاک ماں عائشہ صدیقہ دے گھر وچ باقی زندگی رہنا چاہندے نے. اللہ کو اللہ اللہ. ازواج مطہرات نے کٹھیاں ہو کے فرمایا اللہ دے نبی جی سانو کسی طرح دی کوئی پریشانی نہیں دی, تسی ماں عائشہ دے گھر رہنا چاہندے جے بسم اللہ تسی جا کے رہ سکدے جے. اللہ کو اللہ اللہ. اپنے پنڈ دے وچ 2 شادیاں والے بھی بندے ہیگے نے, 3 شادیاں والے بھی بندے ہیگے نے. قصور دی گل کریے تے 4 شادیاں والے بھی ہیگے نے. میرے نبی پاک دی سیرت تو سبق حاصل کر کے لے جا. نبی پاک بیماری دی حالت وچ نے لیکن پھر بھی بیویاں دے درمیان غیر انصافی نہیں کیتی. بیویاں نے اجازت دیتی ہے پھر اللہ دے نبی ماں عائشہ دے گھر سکینت اختیار کیتی. اللہ کو اللہ اللہ. تے نبی پاک موت نہ نبی پاک وفات تو 7 دن پہلے ماں عائشہ نو کہنے لگے میری عائشہ آج میرا دل کردا ہے میں اپنے صحابہ نو خطاب کراں. اللہ کو اللہ اللہ. تے نبی ماں عائشہ نے گھر وچ کچھ صحابہ بلا لینا. صحابہ اس طرح کہ ماں جی عائشہ دے حجرے وچ نبی پاک دے گرد گرد بیٹھ گئے. اللہ دے نبی نے ویکھیا تے خوش ہو گئے, بڑیاں دعاواں دتیاں اپنے صحابہ نو. فرمایا مرحبا بکم نصرکم اللہ رزقکم اللہ یہدیکم اللہ. اور میرے یارو اللہ تہاڈیاں جوانیاں وچ برکتاں پیدا کر دے وے. میرے یارو اللہ تہاڈے رزق وچ برکتاں پیدا کر دے وے. میرے یارو اللہ دین دے وچ تہاڈیاں مدداں کرے نا. پاک نو اس تو بعد بیماری شدت انتہا کر گئی ہے نا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی موت تو 5 دن پہلے ازواج مطہرات نو کہنے لگے میری عائشہ انج کرو نا 7 پانی دیاں مشکاں لے کر کے آؤ نا. 7 پانی دیاں مشکاں لے کے آنی ہے جنہ دے حجے تک منہ نہیں کھولے گئے, یعنی انہاں وچوں پانی نہیں کڈیا گیا. نبی پاک نو ماں حفصہ دے ٹب وچ بٹھا دیتا گیا ہے اور ایک کر کے مشک دا پانی میرے نبی پاک تے پایا جا رہا ہے. اللہ دے نبی دی طبیعت تھوڑی جی فریش ہوئی نا. کہن لگے عائشہ میں مسجد نبوی وچ جانا چاہنا. اللہ دے نبی جی جا سکدے جے. چند صحابہ نے سہارا دیتا ہے. اللہ دے نبی مسجد نبوی وچ آ گئے, منبر تے بیٹھ گئے. نبی پاک نے خطبہ پڑھیا تے کہن لگے ایک بندہ ایسا ہے اللہ نے انہوں اختیار دے دیتا ہے, او چاہے تے دنیا دا مال پسند کر لوے یا چاہے تے اللہ دی ملاقات واسطے چلا جائے. اس بندے نے اللہ دی ملاقات نو پسند کر لیا ہے. اتنی گل کرنی سی میرے ابو بکر صدیق دیاں ٹائیں نکل گئیاں. صحابہ پریشان ہو گئے. اللہ دے نبی نے تے کسے اور بندے دی گل کیتی ہے, اے کیوں ابو بکر صدیق کیوں رون لگ پے. بعد وچ صحابہ کہندے نے اللہ دے نبی جد دنیا تو تشریف لے گئے سانو اس دن پتہ لگا ساڈے وچوں سب تو زیادہ
बात हदीस नू गहराई नाल समझन वाला अगर कोई है सी ते अबू बकर अल्लाह को अल्लाह अल्लाह नाल मेरे नबी पाक ने दो गल्लां और दसियां फरमाया मेरे सहाबा मेरे तो बाद जिन्ना जिन्ना लोकां दियां बारियां ते दरवाजे मस्जिद नबी वल खोलदे ने ये सारियां दे दरवाजे बंद कर दे आचे लेकिन मेरे अबू बकर वाला दरवाजा बंद ना करे आचे मेरे अबू बकर सिद्दीक दे घर दी बारी मस्जिद नबी वल खुली रहन दे आचे नाल मेरे नबी ने तीसरी एक और गल बयान कीती फरमाया मेरे यारो तुहाडे सारियां दे माल नाल अल्लाह दे दीन नू बड़ियां मददां मिलियां ने लेकिन जिन्ने अबू बकर सिद्दीक दे माल नाल अल्लाह दे दीन नू मदद मिली है अल्लाह मेरे अबू बकर दे बदले आप देवेगा मैं तुहाडे सारियां दे बदले चुका के जा रहा लेकिन अबू बकर सिद्दीक दे एहसानात दा बदला कायनात दा रब देवेगा नाल नबी पाक ने चौथी एक और गल कीती ए सही बुखारी ते किताबुल मगाजी है फरमाया लानतुल्लाहि अलल यहूदी वन नसारा इत्तखदू कबूर अंबियाइहिम मसाजिदा फरमाया अल्लाह लानत करे यहूद नसारा ते जिन्हां ने अपने नबियां दियां कब्रां नु सजदागाह बना लिया अल्लाह को अल्लाह अल्लाह मेरे नबी ने दर्स मुकम्मल कीता ते मां जी आयशा दे हुजरे विच वापस आ गए ना एक दो दिन गुजरे ने ते जुमेरात दा दिन आ गया जुमेरात दा दिन आ गया सही बुखारी ते किताबुल मगाजी पढ़दा पिया अम्मा जी आयशा रजी अल्लाह तआला अन्हा कहंदियां ने नबी पाक ने फरमाया मैं मस्जिद विच जाना चाहना दो सहाबियां ने कंधियां तो सहारा दे के नबी पाक नु मुसल्ले तक पहुंचाया ओए छप्पर हठार दे लोगो इर्दा गिरद आन वाले साथियों ऐस गल उत्ते जरा तवज्जो करी नबी पाक दे नाल मोहब्बत दे दावे कर दे चे लेकिन नमाज टाइम अपने काम नु वक्त देंदे चे नबी पाक दे नाल वफादारी दे सबूत बड़े देन दी कोशिश कर दे चे लेकिन अजान हुंदी है ते तेनु खूह दे काम बड़े प्यारे लगदे ने ओए नौजवानों तानू फिल्मां ते ड्रामे बड़े प्यारे लगदे ने वेख मेरा नबी बीमारी दी हालत विच ते पैर पूरी तरह जमीन ते लगदे नहीं पैर मां आयशा फरमांदियां ने नबी पाक मसल्ले वल जांदे पै ने ते आप दे पैर जमीन ते घिसड़दे जा रहे ने अल्लाह को अल्लाह अल्लाह अहबाबे ज़ीवाकार तवज्जो करते जाना जरा गौर करते जाना मां आयशा फरमांदियां ने अल्लाह दे नबी ने आखिरी जिंदगी दी नमाज जुमेरात वाले दिन नमाज़े मगरिब अदा कीती ना ओ नमाज़े मगरिब दे विच अल्लाह दे नबी ने सूरतुल मुरसलात दी तिलावत फरमाई है बाद विच नबी पाक मगरिब दी नमाज पढ़ा के घर आ गए ना अल्लाह दे नबी दी तबीयत इतनी खराब हो गई है इशा वास्ते मस्जिद विच नहीं जा सके अल्लाह दे नबी ते बुखार दा इन्ना गलबा है बेहोश हो जाते ने थोड़ी देर तो बाद होश आया अल्लाह दे नबी पूछते ने मेरी ऐसा मेरे यारा ने नमाज पढ़ी है कि नहीं पढ़ी अल्लाह दे नबी जी हो तुहाडा इंतजार पे कर देने थोड़ी देर तो बाद फिर पूछया मेरे यारा ने नमाज पढ़ ली है कि नहीं पढ़ ली अल्लाह को अल्लाह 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 दे नबी जी उन्होंने अजे तक तुहाडा इंतजार पे कर देने नबी पाक ने फरमाया सैयदना बिलाल नु कहो अजान कह देवे मेरे अबू बकर सिद्दीक नु कह देवो मेरे मुसल्ले ते खड़िया हो के नमाज शादी पढ़ा देवे मां आयशा फरमांदियां ने अल्लाह दे नबी जी मेरे
باپ صدیق دا دل نہ نرمے تہاڈی موجودگی وچ تہاڈے مصلی تے چڑھنا گوارا نہیں کرنگے۔ نبی پاک نے فرمایا نا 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 عائشہ تو ابو بکر نو کہہ دے میرا حکم ہے کہ مصلی تے جا کے نماز پڑھا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جگہ تے نبی پاک دی زندگی وچ اگر کسی نے 17 نمازاں مصلی رسول تے آ کے پڑھائیاں نے تے ابو بکر صدیق نے۔ اللہ کو اللہ اللہ کر دیاں یارو سوموار والا دن آ گیا، 12 ربیع الاول چڑھ گیا تے صبح دا ٹائم ہے، نماز فجر دا وقت ہے۔ اس طرح اللہ دے نبی ماں جی عائشہ دے حجرے وچ اپنی چارپائی تے لیٹے نے نا۔ اللہ کو اللہ اللہ ابو بکر صدیق فجر دی نماز پڑھان واسطے مصلی رسول تے آئے نے۔ اللہ دے نبی نے اس طرح عائشہ دے حجرے وچوں دیوار تو پردہ پیچھے کر کے مسجد نبوی وچ چاتی ماری نا۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے نبی نے تبسم فرمایا، آپ دیاں داڑاں نظر آئیاں، ساری دی ساری مسجد نبوی روشن ہو گئی ہے۔ انج میں نبی پاک دے چہرے تے ویکھیا نا، انج لگدا سی جویں نبی پاک انج محسوس ہوندے سی جویں قرآن ریل تے سجیا پیا ہوندا ہے۔ اللہ کو اللہ اللہ تے سیدنا ابو بکر صدیق مصلی تو تھوڑا جا پیچھے کھس کے نا اے سمجھ کے کہ اللہ دے نبی نماز پڑھان واسطے آندے پے نے۔ اللہ کو اللہ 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 دے نبی نے اشارہ فرمایا نا نا ابو بکر نماز نو مکمل کر دیتا جائے، ہن اس مصلی تو تانوں ہٹان والے بڑے آن کے لیکن تسی مصلی نہیں چھڈنا، تسی امامت کرواندے رہنا ہے۔ سورج چڑھ گیا 12 ربیع الاول دا، نبی پاک نے ماں عائشہ نو فرمایا میری عائشہ میری بیٹی فاطمہ نو تے بلایا جائے نا۔ ماں فاطمہ گئیاں، اللہ دے نبی دے اتے بڑی بخار دی شدت تے بیماری دا حملہ بڑا ہے۔ میرے نبی پاک دے کول لکڑی دا پانی دا پیالہ پیا ہویا ہے، نبی پاک کدے اپنا سجا ہاتھ پانی وچ بھگو کر کے اپنے چہرے تے ملدے نے، کدے میرے نبی پاک کھبا ہاتھ پانی وچ پا کے چہرے تے ملدے نے۔ اللہ دے نبی اتے ایک چادر دتی گئی ہے، اللہ دے نبی کدے چادر چہرے تو ہٹاندے نے تے کدے چہرے دے اوپر لے لیندے نے، نال کہندے نے لعنت اللہ علی الیہود والنصارا، اللہ لعنت کرے یہود و نصارا تے جنہاں نبیاں دی وفات تو بعد انہاں دیاں قبراں نو مسجداں بنا لیا، انہاں دیاں موت تو بعد سجدہ گاہ بنا لیا۔ ماں عائشہ روندیاں نے، ماں فاطمہ روندیاں نے، نال کہندیاں نے واہ کربا ابا، ہائے میرے ابو تے موت دی کنی شدت ہے، ہائے میرے باپ تے کنی بخار دی شدت تے میرے باپ نو کنیاں تکلیفاں نے۔ اللہ کو اللہ اللہ او یارو ذرا تصور دی دنیا وچ جا کے ویکھیا جے آج ساڈیاں بیٹیاں آون ساڈے سامنے سونا دے سامنے ساڈی جان نکلدی پئی ہوے، ایک چھوٹی جی بیٹی دے سامنے باپ دا جنازہ اٹھایا جا رہا ہوے تے دس نہ دل تے کی گزردی ہے۔ او سیدہ فاطمہ جنہاں نو اللہ نے جنت وچ جنتی عورتاں دی سردار بنا دتا ہے، اس طرح دی بیٹی کائنات وچ دوبارہ نہیں سکتی۔ اللہ دے نبی فرماندے نے میری بیٹی فاطمہ گل سن لے، اج تو بعد تیرے باپ دیاں ساریاں تکلیفاں ختم ہو جان گیاں۔
پئیاں اج تے بعد کوئی بھی تیرے باپ اتے گندی اوجری نہیں پھینکے گا اج تو بعد کوئی بھی تیرے باپ نو گالیاں نہیں کڈے گا میرے بیٹے تیری تے میری جدائی دا وقت قریب آ گیا ہے میرے بچے تیری تے میری جدائی دا ویلا نیڑے آ گیا ہے ماں عائشہ ماں فاطمہ رون لگ پئیاں تے روندیاں روندیاں نبی پاک نے فرمایا میری بیٹی اپنا کان تے میرے قریب کرنا اللہ دے نبی فرمان لگے میری بیٹی میرے دنیا تو جان تو بعد جیڑا میرے خاندان وچوں سب تو پہلے آ کے مینوں ملے گا وہ تو ہی ہویں گی ماں فاطمہ مسکران لگ پئیاں اللہ کو اللہ اللہ ہمیں سلمہ فرما دیا نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آئین موت دی حالت دے وچ موت دی قسم کشت موت دی شدت تے نبی پاک نے اپنا آسمان والا ہاتھ بلند کیتا آ فرماندے نے الصلاۃ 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 وما ملکت ایمانکم اے میرے امتیو نماز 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 نہ چھڈیا جے اے میرے امتیو اپنے تو کمزور تے ظلم نہ کریا جے اپنے تو ماڑے بندے دا حق نہ کھایا جے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام کی کہندے گئے نے پھر تھوڑی دیر تو بعد اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم بخار دی بڑی شدت ہے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دا حجرہ ماں جی عائشہ دی گود سار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ابو بکر صدیق میں تیرے گھرانے تو صدقے تے قربان جاوانا کل ہجرت دا سفر ہو رہا سی یار غار ابو بکر صدیق دی گود سی تے سار نبی پاک دا سی آج نبی پاک دے آخرت دا سفر ہو رہا ہے گود ماں عائشہ صدیقہ دیئے تے سار نبی پاک دائے اما عائشہ فرمان دیا نے انی دیر تو بعد میرے بھائی عبد الرحمن بن ابو بکر آ گئے تے انہاں دے ہاتھ وچ مسواک نا تے نبی پاک نے مسواک وال ویکھیا میں پوچھیا میرے محبوب تسی مسواک کرنا چاہندے جے جی جی میری عائشہ مسواک کرنا چاہنا ان عبد الرحمن کولو مسواک لے کے نبی پاک دے منہ وچ داخل کر دیتے کمزوری تے بیماری دی وجہ کر کے اللہ دے نبی کولو مسواک چبائی نہیں جاندی پئی اللہ کو اللہ اللہ ماں عائشہ نے مسواک نکالی تے اپنے منہ وچ داخل کر کے مسواک نو چبایا تے پھر نبی پاک دے منہ وچ داخل کیتی نبی پاک نے مسواک کر کے سائڈ تے رکھ دیتی پھر اللہ دے نبی نے اس طرح آسمان وال شہادت دی انگلی بلند کیتی اے یارو تسی موت بڑے بڑے موت دے منظر ویکھے ہون گے آ ویکھنا تیرا میرا روحانی باپ دنیا تو جا رہا ہے میرے تیرے نبی پاک دنیا تو جا رہے نے جنہ واسطے اللہ تعالیٰ نے اس جہان نو سجایا آج میرے نبی پاک دنیا تو رخصت ہو رہے نے اللہ دے نبی نے اس طرح شہادت دی انگلی آسمان وال بلند کیتی نال نبی پاک نے فرمایا اللہم اغفر لی اللہم اغفر لی وارحمنی وَأَلْحِقْنِي بِالرَّفِيقِ الْأَعْلَىٰ اللہ میں تیرے کو بخشش دا سوال کرنا وا